چھایا عثمان بھائی دیکھو کھڑی کیا کرو سبحان اللہ کل نبیاں دا شایا شکر جو سامچ آیا کل نبیاں دا بڑا شکر اللہ جے شعر کدی میں نے مل کے پڑھو کہ کل نبیاں دا شایا کل نبیاں دا شایا شکر جو سامچ آیا کل نبیاں دا سواڈے صاحب صاحب نہیں نہ آیا تے انہاں بیٹیاں دے صاحب صاحب ضرور آیا جڑی 1400 سال پہلے زندہ دفن ہوئے گیا ہن پتہ لگ سی تسی میں بیٹھے ہوئے یا کونی ہاں مدت تو روندیاں بیٹیاں تے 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 کرم دی کرن نگاہ آیا کرم دی کرن نگاہ آیا شکر جو سامچ آیا کل نبیاں دا پاک محمد رب سونے دا سارے بندے آگے سبحان اللہ پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا پڑھ کے آپ گوایا پڑھ کے آپ گوایا کل نبیاں دا فرمائش آگئی عمران بھائی جی فرمائش کہ جی کتنی سینے چھڑ پائے گی ایک ہی شعر میں پڑھ سکتے کھڑ کیا سبحان اللہ کبھی سادیا سکھیو ایک سونا مہمان میرے گھر آ گیا سبحان اللہ کبھی سادیا سکھیو ایک سونا مہمان میرے گھر آ گیا کی پوچھ دیا کل سونے دا سلطان میرے گھر آ گیا کی پوچھ دیا کل سونے دا سلطان میرے گھر آ گیا کہ جدوں نے زیارت کرنی انج لگ رہے تلاوت کرنی انج لگ رہے تلاوت کرنی میری اکھیاں کاری بن گیا ہیں میری اکھیاں کاری بن گیا ہیں ذیشان میرے گھر آ گیا میری اکھیاں کاری بن گیا ہیں قرآن میرے گھر ہر رسالت مکمل آخری شعر